بچپن دا زمانے چھوٹی عمر اللہ تعالیٰ نے حضرت یعقوب علیہ السلام نو اور بھی بیٹے دیتے نے، بیویاں بھی ہے نے، مگر اے پتر سونا حسن و جمال والا بچپن دے زمانے وچ حضرت جناب یوسف پاک نے خواب تکیا۔ 12واں 13واں پارا پڑھو، سورہ یوسف دا مطالعہ فرماؤ، اللہ نے ایک ایک بات تا تذکرہ کیتا ہے۔ خواب تکیا بابا میں چند تے سورج تے آسمانہ دے ستاریاں نو اپنے سامنے سجدہ کردہ پیا ویکھدا واں۔ اے خواب تکیا تے بیان اپنے بابے نل کیتا۔ حضرت جناب یعقوب پاک نے کیا پترا اس خواب دا ذکر اپنے براواں نل نہ کریں، ہو سکتا ہے تیری جان دے دشمن ہو جان۔ اے خواب مینو دسے ہی براواں آگے گل نہ کریں، شاید وہ تیری جان دے دشمن نہ ہو جان۔ اے جڑا خواب مینو دسے ہی نا کہ سورج چند تے آسمان دے ستارے تو اپنے سامنے سجدہ رہے ہوندے ویکھ رہے ہیں، تیرے سامنے جھک رہے ہیں۔ ہاں جی اللہ اکبر۔ دن گزر دے گئے، خواب بیان کیتا ہے۔ نبی دی بات بڑی دور دی بات ہوندی ہے۔ نبی جڑی گل کردا ہے فراست نال اللہ دے دتے ہوئے علم نال بصارت نال کردا ہے، او دے وچ کئی رات تے رمضاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ دن گزر دے گئے، ایک دن ایسا آ گیا کہ بھراواں نے کیا یار ساڈا والد جناب یعقوب علیہ السلام ساڈے نالوں زیادہ توجہ محبت پیار لاڈ یوسف نال کردا ہے، ایدی کوئی تدبیر سوچو۔ پھر مشورہ یہ ہویا کہ انہوں بابے کل جدا کر دئیے، کریے کی پروگرام دے تحت ایک دن انہاں بابے نو کیا بابا اسی روز بار مال مویشی بھیڑ بکریاں لے کے جانے ہاں، کدے یوسف نو بھی ساڈے نال بھیجو نا۔ حضرت یعقوب نے کیا نا بھائیاں نے بار بار پتراں نے اصرار کیتا، والد بچیاں دا اصرار ویکھ کے انکار نہ کر سکے، فرمایا میں یوسف نو اپنے کولوں جدا نہیں کرنا چاہتا۔ اتے جناب یعقوب کہہ رہے نے لیکن اللہ رحمان بھی کہندا ہے نبی اجازت دے دے میں تینو اس پتر دے پیار وچ آزماواں گا، آزماواں گا۔ اللہ اکبر۔ اپنے پروگرام دے تحت بھرا لے گئے یوسف نو، اور جو کچھ انہاں دے درمیان بات طے ہوئی سی دن گزاریا، پھر کسے نے اتھے جنگل جا کے کیا انہوں مار دینے آ۔ سارے برا ایک جیسے نہیں، ایک دو نو ترس آ گیا، انہیں کیا نہیں پیو دا پتر اتنی بڑی زیادتی نہ کرو، مقصد تے بابے نالوں جدا کرنے، انہوں مار دے نہیں، چلو انج کرنے آ انہوں کسے گمنام کھووی سٹ دینے آ جنگل وچ۔ چلو ادھے تے جناب طے ہو گئی بات، کسے نے کیا پکڑ کے اتو سٹ دینے آ، تیجا بولے انہیں کیا نا زیادتی اتنی بلندی تو جائے گا مر جائے گا، چلو انہوں رسی پا کے پہلے لمکانے آ، جدو پانی دے قریب جائے گا رسی کٹ دے آنگے، اس زور تے شدت نل پانی وچ نہیں جائے گا۔ میرے ویرو خیال کریو توجہ کریو، جناب یوسف پاک نو براواں نے رسی نال بن کے خوہ وچ لمکا دیتا، پانی دے تہ دے قریب جدو نبی گئے براواں نے رسی کٹ دیتی۔ اللہ اکبر۔ حضرت جبریل کہندے نے میں سدرہ تے بیٹھا سا، رب نے کیا جلتی کر نبی پانی وچ جا رہا بھی انج کرنا اجے یوسف پانی تک نہ پہنچے تے پہنچ جا۔ جبریل کہندے نے یوسف پانی تے نہیں گئے، میں تلے پہنچ کے اپنے پر بچھا دیتے۔ اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد
زندہ باد زندہ باد۔ میں پرانو بچھایا، حضرت جناب یوسف علیہ السلام آرام دی ہو گئے۔ خیر شام ہو گئی، بھائیاں نے ایک مینڈا دمبا ذبح کیتا، جناب یوسف دی قمیض اتار لیتی جی، ادنال خون شون لگایا۔ راتی دیر گئے تک گھر نہ گئے، بہت لیٹ گئے تے والد جناب یعقوب نے پوچھیا، روندے پہنے بڈلاندے پہنے، والد نے کیا ہویا کیے؟ بابا جس چیز دا تنوں خطرہ سی، آئے ہائے ہائے۔ بعض روایات وچ آندا ہے کہ حضرت یعقوب نے پہلے کہا سی کہ یوسف نو لے کے تے جا رہے ہو، پر ایک دن چھوٹا ہے، تسی زور وارو طاقت والے وڈے ہو، مینوں ڈرے کدھرے تسی لے جاؤ، کھیل کود وچ مال مویشی دی موج وچ تسی دور نکل جاؤ، اور میرے یوسف نو کوئی جنگل دا درندہ بھیڑیا پگیار نقصان نہ پہنچائے۔ ایک گل کہہ چکے سن اللہ دے نبی، ہو گیا واقعہ، راتی پتر لوٹے روندی ہوئے، قمیض نال خون لگایا آیا، بابے نو کہندے بابا گل تے ہو گئی ہے، اسی یوسف نو اپنے سامان کول بٹھا کے خود شکار واسطے نکلے، اتنی دور نکل گئے کہ لیٹ مڑ کے آئے تے بیڑیا یوسف نو کھا گیا سی۔ اے قمیض خون لگیا ہوئے جدوں بابے دے سامنے رکھیا، حضرت جناب یعقوب علیہ السلام نے فرمایا، پترو میں تہاڈی گل تے من لواں، لیکن حیرانگی اس بات دی مینوں ہو رہی ہے کہ میرے پتر دی پوری قمیض خون نال بھری ہوئی ہے، لیکن کسے جگہ تو پھٹی ہوئی نہیں۔ ہائے ایک ٹک تک نہیں لگیا، دن تک نہیں لگیا، کیونکہ کہنے نا کہ بعض اوقات نشانات رہ جانے مجرم نے پکڑنے واسطے ہے، جی ہو جانا، مسٹیک ہو جانی غلطی کرن والے کو۔ فرمایا بڑا بھیڑیا سیانا سی، بڑا عقل مند سی، میرا پورا یوسف کھا گیا ہے، آئے آئے آئے، لیکن قمیض نو ایک ٹک تک نہیں لگیا، خون تے لگیا ہے۔ اے تواڈے دل دا بہانے مکرے، فریب پہ کر دیو، اپنے بابے نال غلط بیانی پہ کر دیو۔ اتنی گل کہہ کے اللہ دے نبی نے سر سجدے وچ رکھیا تے رو کے عرض کیتی، میرے ربا میرا مقدمہ تیری بارگاہ وچ ہن تیرے بندے تا تے صبر ہی ہے، اے اللہ میں صبر ہی کراں گا، ویکھاں تو کی فیصلہ کرنے، تیرا حکم کی ہے، میں چپاں تو آزما رہے ہیں، میں چپ رہاں گا۔ نبی روندے رہے، رات گزری، دن چڑھیا، برا روٹین دے مطابق گئے، بابے کیا لبو تلاش کرو، برا پھر نکل پے، کیونکہ انہاں کیا جناب صرف قمیض ہی لدی ہے، یوسف تے ملیا ہی کوئی نہیں۔ حیران کن بات ہے، بابے نے کیا نہیں تلاش کرو، تلاش کر دیا نکلے، واپس اپنی منزل ٹارگٹ تے آئے تے کنویں دے قریب ویکھیا، گزرے ہوئے سوداگر تاجر تجارت کرن والے گزر دے پہنے، ویکھیا تے جناب انہاں پانی دی تلاش واسطے کنویں وچ لوٹا لٹکایا، اتوں جناب یوسف پکڑ کے باہر آ گئے، برا بھی پہنچ گئے، انہاں کیا ساڈا بھگوڑا غلام ہے، نسیا ہویا وے، انہاں تاجراں کیا سی من دے نہیں، تے انہاں کیا سی اس بچے کو پوچھنے آ، اس کے بجائے کہ جناب یوسف سچ دس دے کہ نہیں میں انہاں دا بھرا ہاں، لیکن اللہ دی طرفوں غیب چوئے آواز آئی، اے یوسف اج تو بھی راز نہیں کھولنا، کہہ دے میں انہاں دا غلام ہی ہاں ہاں، جدوں نہ کیا ہاں تے سوداگراں نے کیا نہیں نکالیا اساویں، انہاں کیا ساڈے کم دا تے ہے نہیں، بابے کل جدائی کرنے بھرا چلو ہن اور کچھ نہیں کر دے، تسی لے جاؤ، کچھ درماں دے بدلے بھراواں نے یوسف نو ویچ دیتا تے وک دی ہوئے اللہ دے نبی کنان چو چل کے مصر وچ پہنچ گئے نے۔ میرے ویرو مصر دی وڈی منڈی ہے، تاجر جناب مالو متا دے نال اور سازو سامان دے نال
کمزور تے لاغر خریدی ہوئے غلاماں نو بھی بیچ دے نے کاروبار چل دے اللہ اکبر سبحان اللہ حضرت جناب یوسف نو بھی بازار وچ بٹھا دیتا گیا تاجر پیا کہندے کون اس بچے نو لوے گا کون اینو لوے گا میرے ویرو اللہ نے ایڈا انعام دیتا پہلے جناب امتحان وچ نے ہن تک اگلا انعام کی ہو رہا وے اللہ دے نبی دا سودا لگ گیا بولی لگ گئی خریداراں وچ امیر بھی غریب بھی اللہ اکبر انہاں خریداراں وچ ایک بڈڑی مائی سوتر دی اٹی لے کے بھی کھلوتی ہوئی ہے کسے نے کیا ماں ایتھے تے حکومت دے خزانے بھی آئے ہوئے نے تو سوتر دی اٹی نال اس بچے نو کیویں خریدیں گی کہن والا کہندا ہے لکھن والا لکھ دے مائی کہندی یہ مینوں پتہ ہے میں خرید نہیں سکدی پر جے کدے قیامت والے دن اللہ نے کیے دیتا او میرے یوسف دے خریدارو آ جاؤ میں تانوں بخش دینے تے کم از کم قیامت والے دن انہاں خریداراں دے وچ میرا بھی نام